سبحان اللہ سبحان اللہ. اب ویکھو رب جنہاں دا دفاع کرے انہاں نو کوئی دنیا دے اندر نقصان پہنچا سکتا ہے؟ حضرت ابو ہریرہ قید رضی اللہ تعالی عنہ سبحان اللہ دمشق دی جامع مسجد منصور ہے، او دے اندر بیٹھے نے کچھ لوگ علمی کو مفتیان نظام بیٹھے نے. ایک نوجوان آیا ہے یہ حنفی ہے، آن کے نے مسئلہ پوچھا کو وراثت دے بارے جسے کو پوچھا نا مفتی صاحب کو شیخ صاحب کو انہیں کو جواب دیتا حضرت ابو ہریرہ دی حدیث سنائی. جدو حضرت ابو ہریرہ دی حدیث سنائی حنفی نوجوان آندا ہے حضرت ابو ہریرہ غیر فقیر ہے میں حدیث نو نہیں مانتا. آج بھی آندے نے حنفی کہ امام ابو حنیفہ فقیر نے تے حضرت ابو ہریرہ جدے قلم دی ایک کتاب بھی نہیں نہ لکھی امام ابو حنیفہ دی وہ فقیر ہے تے جدیاں 5374 حدیثاں دا حافظ ہے وہ غیر فقیر ہے. کیسی گل؟ اور حضرت ابو ہریرہ وہ شخصیت ہے جدے واسطے نبی نے دعا کی تھی اللہ میرے ابو ہریرہ دی محبت مومنین دے دلاں چ پا دے، اللہ دی ماں دی محبت بھی مومنین دے دلاں چ پا دے. نبی پاک نے دعا کی تھی اور 3 ہجری ابو ہریرہ نے اسلام قبول کیتا ہے. 11 ہجری دے اندر 7 ہجری حضرت ابو ہریرہ نے اسلام قبول کیتا ہے تے 7 ہجری تو لگ کے 11 ہجری تک نبی دے نال لے 3 سال 2 مہینے دے اندر حضرت ابو ہریرہ 5500 حدیث دے حافظ بنے. انہاں نو اج کیا جا رہا غیر فقیر. تے فقیر کون ہے جدی کتاب ہی کوئی نہیں، فقہ اکبر دے حوالے نہ منسوب کیتی جاندی ہے. امام ابو حنیفہ دی اپنی لکھی کتاب روئے زمین تے کوئی نہیں. اگر انہاں دے ذاتی قلم دی کتاب لے آئے نا کوئی مولوی لے آؤ یہ منسوب کیتی جاندی ذاتی قلم دی لکھی کتاب لے آؤ اس مولوی نے ایک پلڑے چ بٹھا کے نا او دے وزن تے برابر تے تول کے نوٹ نہ دیا مسل کل دی چھڑ دیا جاؤ. جدو اس حنفی نے کیا نا کہ او تے غیر فقیر نے غیر مقبول نے اسی ٹائم دمشق دی مسجد دی چھت چو ایک اژدہا ڈگیا او دے پیچھے لگ گیا. دوسرے بندے کہنے لگے توبہ کر تو پیغمبر دے صحابی دی توہین کیتی ہے توبہ کر. انہیں توبہ کیتی سپ اوتھے ہی گم ہو گیا. رب نے دسیا کیے کہ نبی دے صحابہ دا دفاع میں نہ کراں تے کون کرے؟ بول دے تھوڑے جنگ دا ایک واقعہ مولانا ارشاد الحق قصری صاحب نے اپنی کتاب چ لکھا ہے. حسو بلیل کو بہت بڑا حسو بلیل بہت بڑا زمیندار وہ ایڈا کو خبیث تبرہ کردہ سی صحابہ تے انہیں باتھ روم دیا ٹیلاں تے ابو بکر و عمر دے نام لکھے سے. مر گیا دشمن صحابہ نو فنڈ بھی دیندا سی مریا انہوں امانتن دفن کیتا کیونکہ وہ دی قبر ایران چ بننی سی. جدو ایران دے وچوں اجازت آئی وہ دی قبر نو پٹنیا تے او دے نک دے وچ نت پئی سی شکل او دی سور دی بنی سی. اللہ نے نشان عبرت بنایا ہے نشان عبرت بنایا ہے. جیڑا پیغمبر دے صحابہ دا دشمن ہے او دی قبر جیڑی ہے انسان دی نہیں رہی سور دی بن جاندی ہے. جڑا ابو بکر و عمر تے تبرہ کردا ہے بلکہ سید سبتین شاہ نقوی حافظہ اللہ ہونا ہے انہاں کو پوچھ لیا جی انہاں دے سکے ماموں دی گل سناندے آندے نے میرا ماموں گھر دے اندر کو کتا ہوندا سی نا معاذ اللہ نعوذ باللہ من ذالک وہ کتے نو آندا ہی ابو بکر آ گیا عمر آ گیا ابو بکر آ گیا عمر آ گیا. جدو آندے نے میرا ماموں مرن لگا وہ ایویں بھونکدا ہی جویں کتے بھونکدے. اللہ نے انہوں نشان عبرت بنایا. اسی پنڈ تلوکر دا واقعہ ضلع خوشاب دا ایک صحابہ دا دشمن صحابہ دے تبرہ کرن والا او دا منڈا ایران چ پڑھدا سی مر گیا. او دی قبر تھوڑی جی انہاں کھول چھڈی پہ منڈا آ رہا ہے اونوں اے دا منہ وکھاواں گے. جدوں بچہ آیا قبر دے اوتے گئے او دی قبر پوری سپاں دے نال بھری سی. منڈا ڈر کے واپس نسیا. صحابی دی توہین کرنا یہ مذاق ہے.
صحابہ دا دفاع کون کردا ہے؟ او بولو اللہ کردا ہے، اللہ صحابہ دا دفاع کردا ہے۔ آئیے ذرا غور کیجئے، حضرت سلمان فارسی دے بارے دے اندر بھی حنفی آندے نے سلمان فارسی جڑے سن نا وہ صحابیت دے لحاظ نہ انہاں دا منصب زیادہ سی، لیکن امام ابو حنیفہ دے برابر دے نہیں سن علم دے لحاظ۔ یہ بکواس کیتی جاندی ہے تو ان جاندے نہیں صحابہ دا دفاع کرنے۔ میرے بھائیو پیغمبر دے صحابہ والذین یؤذون اللہ ورسولہ یؤذون المؤمنین والمؤمنات بغیر مکتسبوا فقد احتملوا اسما بہتانا و اسما مبینا۔ جڑا نبی دے صحابہ نو تکلیف دیندا ہے، صحابیات نو تکلیف دیندا ہے، اللہ انہوں دنیا دے اندر بھی نشان عبرت بنا دینے اور آخرت دے اندر بھی نشان عبرت بنان گے۔ اللہ تعالی عمل دی توفیق دے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین، الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی عباد المرسلین۔ ہاں جی حافظ عبدالرزاق طاہر صاحب، ہاں جی قاری صاحب نے انہاں دی والدہ بیمار ہے، دعا کرو اللہ شفا دے۔ حافظ عبدالرزاق طاہر صاحب دی ہمشیرہ بیمار ہے، اللہ انہیں شفا کاملہ عاجلہ عطا فرمائے۔ جننے دوست احباب ماشاءاللہ تشریف، میں جدو آیا ہاں سٹیج تے پچھلیاں کرسیاں ساریاں خالی پئی، ہاں تے ماشاءاللہ دوست باروں تشریف لائے۔ اللہ تھوڑی جزا دے بھئی 3 بجے تک بیٹھنا بھی بڑا معنی رکھدا ہے۔ اللہ تعالیٰ تھوڑا بیٹھنا اپنی بارگاہ قبول فرمائے۔